سیف الرحمان صاحب درخواستی دامت برکات ملا لیا. الحمد لله الذي هدى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه المجتبى. أما بعد فيا معشر المسلمين، قال الله عز وجل في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال النبي صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على 3 خصال: حب نبيكم وحب أهل بيته وتلاوة القرآن، أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. محبت نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، اللہ دی رحمت برس پوسے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. ذوق نال، شوق نال، پیار نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، انشاءاللہ درود دی برکت نال دکھ ٹل ویسن، بیماریاں دور تھی ویسن. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. سب تو پہلے ان سونی ذات دا شکر ادا کروں جنے دنیا دے کم کارائیں چو کڈ کے اپنے ذکر واسطے، دین دے فکر واسطے، اپنے محبوب تے پیارے دے تذکرے واسطے اپنے رحمت والے گھر، مسجد، جنتی باغ، قرآن دے مدرسے، محمدی باغ دے ملے جلے ماحول تساں سکو جمع ہون دی توفیق عطا فرمائی. خیر پور دی پڑھی لکھی دنیا میں آکے شکر کروں، تساں آکے آمین. شکر دا کلمہ آمین نہیں، شکر دا کلمہ کیا ہے؟ اچھی بولو، شکر دا کلمہ کیا ہے؟ تے جن کو جتنی خوشی تھی اجتماع چاہتے اچھی آواز نہ لکھو الحمدللہ. خیر پور والو صلح کروں، جھیڑا درخواستی کو آندھا کوئی نہیں. جیڑے ساتھی ہیں پکڑے دھکڑے مجبوراً بیٹھن وہ ہولے ہولے آکھن، جڑے خوشی نال ہیں تے خوشی نال بیٹھن اچھی آواز نال آکھو الحمدللہ. اللہ تواڈی اساڈی حاضری قبول فرماویں، سارے دا ٹر آون قبول فرماویں، قدم قدم تے رحمت برکت عطا فرماویں، تے قیامت دے دی محبوب دے جھنڈے لیواء الحمد دے تلے، محبوب دے حوض کوثر تے اپنے رحمت والے عرش دی چھاں تلے اللہ تساں سا کوئی میں کٹھا چا فرماویں. ملک دی عظیم دینی درسگاہ جامعہ خیر العلوم دا جلسہ ہے اور جنتی محمدی باغ دا ملا جلا ماحول ہے. اللہ سے ہی حضرت محتمم صاحب کو، حضرت مولانا جامی صاحب کو جزائے خیر عطا فرماویں. تساں نیک لوگیں دی زیارت تے ملاقات دا ذریعہ بڑھ پن. تے میں تو پہلے اساڑے مخدوم مکرم اور محبوب دی ختم نبوت دا عظیم شاہین توارے نال بڑے سونے انداز گفتگو فرما رہے ہیں. اللہ انہاں دے علم، عمل، فیض تے صحت برکتاں عطا فرماویں.
حضرت مولانا اللہ وسائل صاحب بھی اللہ دے نعمت چو ایک نعمت ہیں اور محبوب دی ختم نبوت دا عظیم مجاہد بڑھے پیچی پوری دنیا دا سفر ودا کریں دے. وقت بہت تھوڑا ہے تے حضرت توسوی صاحب جی میں فرمائے دے آنا جو میں ہوں خدا دے وقت جو وقت کی دی بیٹھا تو اج یہ حال اپنا وہ تھیا بیٹھے اثر دے ازانہ شروع تھی مانا لین تے آپ ہی ہوں خدا دے وقت جو وقت کی دی بیٹھو بغیر کہیں تمہید دے. میرے محبوب دا جامن سبحان اللہ آہستہ نہیں. ہوں یہ تھوڑی دیر جو بیٹھے ہیں یہ اجتماع مجلس ذکر بن وجے ہیں. کوئی زبان سبحان اللہ دے ورد تو محروم نہ رہے. میرے محبوب دا جامن سبحان اللہ. بی بی آمنہ دی جھولی اچ آمن سبحان اللہ. خیر پور والو محبوب آئین ایک جھولی ہے. محبوب دنیا تو گن بھی جھولی ہے. جھولی اے بھی سبحان اللہ. جھولی اے بھی محبوب آئین بی بی آمنہ دی جھولی ہے. محبوب دنیا تو گن بی بی عائشہ دی جھولی ہے. جھولی اے بھی سبحان اللہ. جھولی اے بھی لیکن فرق بڑا ہے. محبوب آئین جھولی بی بی آمنہ دی ہے لیکن گھر بی بی آمنہ دا نصیب نہیں تھیا جو تا بی بی حلیمہ گھن گئی ہے. تے محبوب دنیا تو گن جھولی بی بی عائشہ دی ہے. تے محبوب اج تائیں آرامی بی بی عائشہ دے حجرے پہ فرمے دن. اچھی آگ سبحان اللہ. شوق نالاک سبحان اللہ. جھوم کے آگ سبحان اللہ. تے اج سبق چل سے ہی ہو میرے محبوب دا جامن سبحان اللہ. بی بی آمنہ دی جھولی اچ آمن اور ایک اور ڈساں جھولی اے بھی سبحان اللہ. جھولی اے بھی سبحان اللہ. جیڑی جھولی اچ آئین وہ گھر نہیں ملیا. جیڑی جھولی چگن اج تئی ہوں گھر رچ آرام پہ فرمیدن. اور ایک خیر پور والو جنت دی چابی محبوب کن ہے. علماء کرام بیٹھن مخادیم ملت بیٹھن شیوخ حدیث بیٹھن میں جی طالب العلم کو بلا دیتے نے میں سبق سناون دی نیت نال بیٹھا. جنت دی چابی محبوب کنے ہے. صحیح حدیث دے اندر ہم دے محبوب فرمائے جے تئیں میں نہ ویساں جنت دے در نہیں کھل دے. خیر پور والو جنت دی چابی محبوب کنے ہے. تے اون جنت والا نبی جیڑی جنت اج آرام پہ فرمے دے اون دی چابی بی بی عائشہ کنے ہے. آہستہ نہیں اچھی آگ سبحان اللہ. محبوب دا جاون سبحان اللہ. بی بی آمنہ دی جھولی اچ آون سبحان اللہ. بولا بی بی حلیمہ دا گھن ونجن سبحان اللہ. سواری دا تیز تھی ونجن سبحان اللہ. بنو سعد پجن سبحان اللہ. بنو سعد جا بکریاں چراون سبحان اللہ. خیر پور والو والا بکریاں دا محبوب کو دیکھتے رج کر کھڑانی سبحان اللہ. محبوب دی عمر کچھ وڈی تھی گئی والا مکے والاوانی سبحان اللہ. محبوب جو مکے والائن بی بی آمنہ فرمائے پتر محمد جل تے کو ابے دی قبر دکھاواں. محبوب دے ابا جان قریش لوگ ویندے ہن مکے شریف کنو شام تجارت دی خاطر. ایلاف قریش ایلافہم رحلت الشتاء والصیف ہوں سفر دے تذکریں. قریشی تجارت کیتے ویندے ہن شام تے مدینہ طیبہ دا ویلے ناہا یسرب ویندے ہن یسرب دے رستے ولدے ہن یسرب دے رستے. محبوب دے ابا جان بھی ایک قریشی قافلہ تجارت نال شام گن شام تو ولین یسرب دے شہر چین بیمار تھی گن اتھائیں فوت تھی گن. اور جمہور سیرت نگار آہدن جیملے محبوب دے ابا جان دی وفات ہوئی عمر مبارک 18 سال ہے. کتنی سال ہے بولو خیر پوری ہو.
وفات ویلے 18 سال ہے، شادی ویلے کتنی ہو سے 16-17 سال عمر ہو سے، تے جناب عبداللہ دی عمر 16-17 سال ہے، بی بی آمنہ دی عمر کے جری ہو سے۔ آج لوگ شادیاں نہیں کریں دے، ادھے بڈھے جوان، ادھیاں بڈھیاں عورتاں، ایک لیڈی ڈاکٹر آئی بیٹھی ہوئے جو حضرت دعا کرو اللہ سے میں کو پتر دے وے، میں کہ دھیے تو ڈاکٹر آئی، علاج سنت ہے، علاج کر اپنا، وہاں کیسی ایسا کو پڑھاون دے بہانے اتنی لمبی مدت پلہا دیں دیں، والا جڑا ساری شادی کریں دیں ایسا بال جان دے قابل ہی کن سے رہنے۔ حضرت قاضی احسان احمد صاحب رحمت اللہ علیہ ایک زمیندار کو فرمانے، میاں میں سنے تیری دھی وڈی تھی گئی ہے پرنیندہ نوی، ان زمیندار آکیا سہیں اجنتا میری دھی دے منہ چو کھیر دی خوشبو امدی ہے۔ قاضی احسان احمد صاحب عجیب انسانہ فرمانے لگے، کاکا پھٹ دا پانی نہیں پھٹ دا کھیر ہے، تے جڑا کھیر پھٹ پوے کتا ہی منہ نہیں مریندا۔ شادیاں جلدی کرو، اے دشمن دا وار ہے، وڈی عمر تھی ونجے ڈاج آپ بڑھاوے، ول ونجتے ہونے دیا شادیاں کرو، اے کفر بے ایمان گندے ان اٹھے چھپے وار کریں دے، اے بھی اوہو وار ہے، ذہن بڑھیں دے کہ شادی ہوں ویلے کرو جڑا مرد سنجیدہ ہوئے عورت سنجیدہ ہوئے۔ نبی سے ایک دی واپس ہم دے پن ایک سفر تو حضرت جابر انہوں این ڈاچی بھجائیے محبوب دی دید پہ گئی ہے، اور میں نے جابر کو سڈو، جناب جابر این محبوب فرمائے جابر وہ لوگ تے جو کھسک دا پیا ہمیں شادی کی تھی، جیا شادی کی تھی ہم سے، محبوب فرمائے بکرون نام سیب کنواری ہے یا کوئی بیوہ رنڈوائے، وہاں کسی بیوہ نال شادی کی تھی ہم۔ محبوب فرمائے جابر کنواری نال شادی کرے ہاں وہ تیرے نال کھیڑے ہاں تو ہندے نال کھیڑے ہاں، شادی دا مزہ ہی تا ہوندہ ہے جڑا تو ہی سیریس تھی گئے، اج کل دی زبان چاہتے سیریس سنجیدہ، وہ تا ایک بے کو تول تے علین دین والا شادی دا مزہ ہی ختم تھی گیا۔ ایک کفر دا ایک بکرے لمبی عمر بلہو تاکہ لمبی عمر کوارے پن دی وجہ کنو مرد دے جرسوں میں زنگ آلود عورت بھانج پن دے قریب تھی ویندیے، بہانہ بڑھائنے سنجیدہ تھی ونجے، بہانہ بڑھائنے ڈاج اپنا بڑھاوے تاکہ اے نبی دی امت بال جنان دے قابل ہی نہ رہے۔ تو ساتھ دشمن دا مکر نہ سمجھیا۔ محبوب دی ابا جان دی وفات ہوئی 18 سال دی عمر، یسرب شہر دے اندر، میں جرہ چھوٹی عمر مدینہ گیا ہم، میں محبوب دے ابا جان دی قبری ڈٹھی ہے، مسجد نبی چھوٹی جی ہوندی ہے، بیت اللہ رے منہ کر کھڑو، سجے ہاتھ دے اتے چھوٹا جا محلہ ہا، کچے کمرے کچے دیواراں، انہیں دے اندر ایک چھوٹی جی کچی قبر کھڑی ہے، وہ محبوب دے ابا جان دی ہے۔ ہون مسجد نبی دی توسیع دے اندر آ گئی ہے، بی بی آمنہ آکھے پتر محمد جی امی جو تے کو ابو دی قبر دکھاواں، خیر پوریو تساں ابے ڈاڈے دے قبری تے ویندے رہن دو، محرم میں جی آگے پیچھے ویندو، سارے پاس رواج ودن امامے دے ویسوں، محرم دے مہینے گزرے دن امامے دا مہینہ، امامے دے ویسوں، والا ویندے جو ہیں مہری دی دال دا سیر گھن دن، دو سیر تلونگڑیاں گھن سن، مہری دی دال پیو دی قبر تے چھٹے سن، میں کہا با اینٹھائے وگھائے پیو دی قبر رہی دال رہا آئیں، بلا تلونگڑیاں ونے دن، بال کٹھے چا کریں دن، سارا قبرستان جتے نال لتڑوا تے ہدن پیو دا حق ادا کر رہے ہوں۔ ابے ڈاڈے دے قبری تے گے کرو، محبوب فرمائے زورو قبور آبائکم، میں مسجد نبوی بیٹھا ہوں، ایک مولی صاحب آئے، سی تساں جو مدینے آئے کیڑی نیت نال آئے؟ میں کہ میں محبوب دے روزے دی نیت نال آیا۔ وہ کسی نبی سے فرمائے سفر رہے مسجدیں دی طرف کرو، میں کہ بھولا گل تے مسجد دی تھی دی گا نہیں بھی، تو وہ کسی تساں نبی سے دے روزے دی نیت نال کیوں آئے ہو؟ میں کہ میں کو نبی سے فرمائے، وہ کسی کتھا فرمائے نے؟ میں کہ محبوب حکم دیتے زورو قبور آبائکم تے امت دا سب تو وڈا روحانی ابا نبی ہوں دے،
میں ہی نیت نال مدینے آیا جو محبوب دی قبر مبارک دی زیارت کرے ساں لیکن قبرستان ون ابے ڈاڈے دی قبر دی زیارت کر کم ڈو کرنے ایک دید ٹکاتے کھڑ اے میرے ابے دی قبر ہے کل ابا جی کوٹھیے چھن بنگلے چھن ڈبل بیڈ تے ہن پلنگ تے ہن اج ابا جی مٹیے سم گن کل میں بھی آونا ہے پہلا کم دوجھا جتنا وس چلی قرآن پڑھتے ابے ڈاڈے دے ایسالے ثواب کر قبر بھی سادی بناویں اگے بندے پھوتی ہوندے ہن وت کپڑے پھوتی آگن ہن گرمیاں آگن ہن وہ کڑکنے کپڑے ہوسن پھوتی کپڑے ہن تابا قیامت آگئی قبراں پھوتی بنان پہ گن وے شیخ سعدی رحمت اللہ علیہ لکھے جو ایک امیر مر پیا ایک غریبی مر پیا مرنا تا ہر کہیں امیر نے پتر نے پیو دی قبر بڑائی ٹھا ٹھالی وڈی اچھی غریب دے پتر نے سادی قبر بڑائی ایک دی اوئی پیو دی قبر تے بیٹھے دے اوئی بیٹھے امیر دے پترہ کیا غریب دے پتر وہ پیو تیرے دی کوئی قبر ہے مٹھ مٹی دائے میرے پیو دی قبر لے کہ جی ٹھاٹ دیئے وہ غریب دے پترہ کیا آبا گال تیری سچی ہے تینگنے پیسہ ہا مال ہے دولت ہے پیو دی قبر ٹھاٹ ہلی بڑائی میں غریب ہاں میرے پیو دی قبر مٹھ مٹی دائے لیکن جدہ اسرافیل علیہ السلام سور پھکے سن میرا پیو تا مٹھ مٹی دی این کرتے نکتام سے پیو تیرا ویج پھتک سے بیا ہون رواج پہ گئے قبری پکیاں بڑھاؤ سیل اندر بھا دی پکی سیمٹ بھا دی بڑی اللہ دا قرآن آدھے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى منہا خلقناکم اللہ فرمیندے نساتے کو مٹی کنو پیدا کیتے کتھو پیدا کیتے سے بولو کتھو پیدا کیتے اللہ دا نہیں کیڑا ہا تو حضرت مفتی غلام قادر صاحب دے شہرہ لے ہو تے ہنے دے مننہ لے ہو اور میں حیران تھا جو میں پوچھے کل دا نہیں کیڑا ہا آدن جمعرات اب میرا تو سوال رات دا ہا ہی گا نا جے امتحان ہو با دیوانا ہو ہا تا تھی سارے فیل ونجو میں پوچھے کل دا نہیں کیڑا ہے آدن جمعرات اب رات دا تا میرا سوال ہی کوئی نہیں او کہیں پاگل نے ڈیہی کو رات چاکھا ہون حضرت جامی صاحب اشتہار چھپا میں نا خمیس دا بولا الیکشن جمعرات بعد نماز ظہر وہ کہ اب رات دی کدی ظہر ہوندی ہے لکھی کھڑن علماء لکھی کھڑن جمعرات وہ دنیاوی تعلیم والے لکھی کھڑن جمعرات اب کہیں گل ہے بندے جو ڈیہی کو رات چاہ کے ہون ہر کوئی ڈیہی کو رات آکھی کھڑے وہ کہیں پاگل نے آکے چاہ گھر والیاں نہیں دوہتریاں گھر والیاں ہونا سادے سنی سمجھدار پڑھے لکھے بھی جیملے اہل بیت دا لفظ آوے آدن مراد حضرت حسن نے حضرت حسن بھی اہل بیتن حضرت حسین بھی اہل بیتن لیکن اہل بیت اصل گھر والے ہوندن گھر والی بیوی ہوندیے اہل بیت اصل بیوین ہاں ماں دے صدقے اولادی گھر آلے گنیج پمدن لیکن بڑسن ماں دے صدقے بال گھر والے سڈیسن لیکن سڈیسن کہندے صدقے اچھی بولو کہندے صدقے ماں دے صدقے تے ماں بڑی عظمت والی ہوندی ہے میں جو پوچھے ساتھی آئے میں پوچھے ابا کلہائی ناسی آکے بال نالن حالانکہ نال تا زال ہس ایمیں ہوندے کیا نا نال زال ہوندی ہے پوچھو کلے آئے ہو آدھے ناسی بال نالن میں ہی دے اتے بڑا سوچیا قرآن بھی آہدے جناب خلیل آہدے کھڑے ہن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ میں اپنے بال بلہی میں نا حالانکہ وہی بلہی تزال کو ہم دیا اللہ سے یہ قرآنی میں آہدے سادہ معاشرائی میں آہدے کیوں فرمائے ماں دی عظمتے ماں جی عظیم ہوندی ہے خیر پردہ نیگارا ڈھیر دفعہ ماں زچکی فوت تھی ویندی ہے
اولاد کو زندگی دے تے آپ موت دے منہ وچ ویندی ہے پئی ماں وڈی عظیم شے ہے تے اتھا ہی میں سوچے بار بار چھوٹا جا طالب العلم میں سوچے نہ بیٹھا جو اللہ سیاں ہندے راز کیا ہے میرا دل ہدے ہندے ماں دی عظمت جو ماں اپنا نا ہی اولاد کو دے دیتے ماں اپنا صرف ای نہیں جو اپنی جان اولاد کو دیتی ہے اپنی روح اولاد کو دیتی ہے ماں جی عظیم ہے جو اپنا نا ہی اولاد کو چا دیتے ہے ان نال جو ودی ہی نہ کوئی نہیں گندا دن بال نالن اہل بیت بال سدیسن لیکن ماں دے صدقے اصل اہل بیت نبی دے گھر والے ہیں اور میں چھوٹا جا طالبہ قرآن دا میں کو دو جاہتے اہل بیت دا لفظ ملے حضرات علماء کرام بیٹھن بڑے بڑے شیوخ بیٹھن انہیں دی نظر بھی جاہتے آیا ہوئے دا میں کو دسیسن چاہ حضرت جامی صاحب خطیب بھی ہیں مدرس بھی ہیں میں کو دو جاہتے نظری ایک اتھا جناب خلیل گوشت بھنتے چاہیں مہمان آئے بیٹھن کھان دے نہیں تے دور حیا والا ہا جڑا کوئی کہیں دا نمک کھمدا ہا تا نمک حرامی نہ کرنا بھیڑا نہ تھیندا ہوں گھر دا نمک کھاتے تے جندے گھر دے نقصان دی نیت ہوندی ہے ولا ہوں گھر دا نمک نہ کھمدا ہا جناب خلیل چاہتے آئے بیٹھن مہمان ہاتھ نہیں ودھے دے جناب خلیل پریشان تھی گئن جو مار کے دی نیت چنگی ہے مہمان ہیں میں گوشت بھن آیا کھاندے کوئی نہیں انہاں کیا اللہ دے نبی پریشان نہ تھی وہ اساں ذات دے نور ہے اساں ذات دے بولو بولو ذات دے تے جڑا ذات دا نور ہوئے وہ کھاندا پیندا بولو بولو ذات دا نور ہوئے کھاندا پیندا تے جڑا کھاوے پیوے وہ ذات دا نور ہوندا اساں ذات دے نور ہیں اساں کھاندے پیندے نہیں اچھا اے کیویں ہو اللہ فرمائے ونجو میرے خلیل کو ونجتے مبارک باد دے آؤ جو پتر جمسیس اسحاق ومن ورائے اسحاق یعقوب تے پترہ جمسیس یعقوب اور بی بی سارا جو سنے جو مہمان ایجن گل ہی زور نہ تھی نہ پن متا میرے خلیل کو کوئی نقصان دے وے والا بی بی اندرو آئی کھڑی ہے لیکن در تو باہر نہیں نکتی توجہ خیر پوری ہو در تو باہر نہیں نکتی بی بی قرآن کے میوں ورائے جدار دیوار دے اندرو بی بی کھڑی ہے پریشان تھی کھڑی ہے کون ان مہمان میرے شوہر نال جھیڑا بیٹھے کریں دن گل کیا ہے وہ جو ان کھڑی ہے تے فرشتے ڈسن پہ گن جو اساں آئے کھڑوں تے کو مبارک دیوان پتر جم سے اسحاق پوترا جم سے یعقوب تے بی بی اتھوں بول پئیے آلیدو وَأَنَا عَجُوز وَهَذَا بَعْلِي شَيْخَا اوے اللہ دے فرشتو کیا میں بال جنے ساں میں بڑھڑی میرا خاوند بڑھڑا ہر شاید کوئی ویلہ وقت ہوں دے ہون کوئی بال جنن دا ویلہ وقت ہے سارا اون ویلے فرشتے بول پین دو گل ہی سمجھان دیا ایک تائے فرشتے بول پے تے اتھائیں آکھیں اہل البیت کیا آکھیں بی بی سارا ابراہیم علیہ السلام دی دھی ہے دوتری ہے جنہاں کو پتہ ہے وہ بولو بی بی سارا کیا لگ دی ابراہیم علیہ السلام دی ایک بی بی سارا کو قرآن آکھے اہل البیت وہ بھی نبی دی گھر والی ہے قرآن نے نبی دی خلیل دی گھر والی کو بھی اہل بیت آکھے حبیب خدا دے گھر والے کو بھی اہل بیت آکھے اہل البیت او خلیل دی گھر والی اتعجبین من امر اللہ سارا تو بڑھڑی تھائیں تیرا خامند بڑھڑا تھے اللہ دی قدرت بڑھڑی نہیں تھائی اتعجبین من امر اللہ لیکن ایک گل گھر ونجتے ڈسے سو امانت میرے بھیڑی دھیری بچیاں کو ڈسے سو گھر ونجتے اچھی ڈسے سو ہے امانت ڈسے سو گھر ونجتے چلو خیر پورے کو ایک بیرے آئے تھے جنہیں دا گھر اللہ نہیں نکل دا انہیں کو معافی ہے جنہیں دا گھر اللہ نکل دے ونجتے ڈسے سو
دسے سو میری بھیڑ کو ونتے دسی بی بی سارا آئی کھڑیے آئی میوں ورائے جدار کندھی دے اندرو کھڑیے در باہر نہیں ٹپی بی بی باہر کیوں نہیں بھی آئی وہ تا فرشتے ہن سنی تا آپ کھڑی ہمیں تا آہدی بیٹھی ہمیں آلے دو سمجھی تا بیٹھی ہمیں فرشتے ہن تیرا خامان دے اور تا فرشتے ہن باہر کیوں نہیں بھی آئی بی بی آدھی ہے ہن فرشتے پر اے انسانی شکل اچ بیٹھے ہن فرشتے اے انسانی شکل اچ کھڑے ہن بی بی سارا والا فرشتے کنو پردہ کی تھی کھڑی ہے اور میری دھیے گھر وانتے میری دھی کو دساہے بختیں علی دھی تو بزاریں چ رول دی ودی قرآن چونا عورتیں دے تذکرے کھڑن جڑے فرشتے کنو پردہ کی تھی بیٹھی ہے پتہ ہی لگ گئے فرشتے لیکن ہن جو انسانی شکل ہے بی بی دیوار تو باہر نہیں آئی قرآن بول پہ ہدے میوں وراء جدار تے ایک بی گلی میری دھی کو انتے دسا ہے دسے سو قرآن دے اندر مردیں دے نا ڈھک گن نبییں دے نا آئین ولییں دے نا آئین حکیمیں دے نا آئین کافریں دے نا ہی کھڑے ان قرآن مردیں دے نا ہن عورتیں دے نا کوئی نہیں اوحینا الی ام موسیٰ نہ کوئی نہیں اخت فلاں امرات فلاں نہ کوئی نہیں مردیں دے نا ہیں نبییں ولییں حکیمیں دانشوریں نہ ہیں کافریں دے نا ہی ہیں قرآن سے نانا زیر رحمت اللہ علیہ سنے دیان تفسیر دے سبق کے اکثر جو ایک بندہ ہا جلد ساز وہ کتاباں جلد کرنا ان دی عادت ہے جو پڑھدا بیٹھا دے والا تصحیح کر رہا بیٹھا ایک بندہ چاہ گیا قرآن مجید ہوں کو آگیو دا بھائی جلد کری پر مہربانی کری قرآن دے رد و بدل نہ بیٹھا کر رہی وہ جو گیا ڈوڈی دے بعد ابا جلد تھی گئے ہوں کہ تھی گئے ہوں کہ والا رد و بدل تن بھی کیتا تصحیح شریف دا مزاج جڑا تیرا ہوں کہ کہنا میں صرف قرآن جو ڈٹھے ایک جاہتے فیرون دا نا کھڑا ہا بے جاہتے قارون دا نا کھڑا ہا میں فیرون دی جاہتے تیرے پیو دا نا لکھیم قارون دی جاہتے اپنے پیو دا نا لے کھڑا قرآن اچ کافریں دے نا ہی کھڑن عورتیں دے نا کوئی نہیں پورے قرآن اچ ایک عورت دا نا کھڑے تھا صرف ایک اور وہ عورت وہی جڑی جبرائیل کنو پردہ کی تھی کھڑی ہے میری بھیڑ کو ونتے ڈسی جڑی بے پرد بازاریں رول دی ودی ان کو ڈسی قرآن اچ صرف ہوں عورت دا نا کھڑے تھا ہوں عورت دا نا قرآن اچ کھڑے اور کسے عورتیں دے ڈھک سارے کھڑیں بغیر نا دے کھڑیں لیکن کھڑیں ایک عورت وہ ہے میری دھیے وہ عورت ہے حیا دی گنڈھڑی باتیں جو ٹریے قرآن پکار پہ تمشی علی استحیاء میری ایمان والی دھی او عورت او بچی حیا دی گنڈھڑی باتیں جو ٹریے اللہ نے اندھے قدمے کو قرآن بڑا چھوڑیے ہوں بی بی کو کلیم اللہ دی بیوی بڑا چھوڑیے حیا دی ٹور جو عورت ٹریے اللہ اندھی ٹور کو قرآن چا بڑا ہے میرے نبی دیا گھر والے آکو سبحان اللہ اور محبوب ایک حکم دیتے ادبو اولادکم علی ثلاث خصال بابا اندھا ترجمہ فرمے دیان جو اپنی اولاد کو ترائے چیزاں گھٹی ایج پلاؤ ترائے چیزاں گھٹی ایج گھٹی پلین دی مائے گھن پیو امدے تو یہ چنگے دور دی گل گھٹی پلین دی مائے تے گھن کون امدے اچھی بولو یہ ہولے ہولے علیندن جو سپیکر نا مراد چغل خورے متا آواز سنجڑیج پوے جو تھا دا بیٹھا میں گھن امدہ گھن تا میں امدی ہم یہ ہولے ہولے آدھے گھٹی پلین دی مائے گھن کون امدے کون گھن امدے چلو جڑے گھن امدو ہوئے تھا بولو آوا کون گھن امدے گھٹی گھن تو آئیں وی سی آر ٹی وی فلمہ والا گھر پلین دی ماں بیٹھی ہے جھولی سماعت دھی کو کنجریں دے ڈانس بیٹھی لکھیں دی ہے گھٹی گھن تو آئیں پلین دی ماں بیٹھی ہے
اج خیر العلوم دے سالانہ اجتماع چوں نبی دی محبت دی گھٹی گھنتے ونجو ولا گھر ونتے میری بختی والی بھیڑ تے دھی کو آکھ میں اج نبی دی محبت دی گھٹی چایا میرے بالے کو پلا اکھے سو ونتے اچھی بولو جڑے پلے سو گھن ویسو اچھی بولو نبی دی محبت دی گھٹی گھنتے ون ادبو اولادکم علی ثلاث خصال حب نبیکم حب اہل بیت ہی نبی دی محبت گھٹی اج پلا نبی دے گھرانے دی محبت ہی گھٹی اج پلا تے نبی دا گھرانا سبحان اللہ نبی دا اہل بیت جڑے اہل بیت کو منے دو اچھی آکو سبحان اللہ نبی دا اہل بیت نبی دا اہل بیت نبی پاک نبی دا اہل بیت نبی پاک نبی دا اہل بیت یوسف کریم کھڑن دروازے بند کنڈیاں لگیاں پن تالے لگے پن سامنے عورت کھڑی حسینہ ہے ایم واسطے جو بادشاہ کو کوجھے رننے نال تا شادیاں نہیں کریں دے بھلا محسنہ ہے پالیا وڈے لار نال ہا زلیخا نے ملکہ بادشاہ دی گھر والی ہے مالکہ ملی تا وہاں گھن نہیں ہے مالکہ حسینہ محسنہ قرآن آدھے سڑ کھڑی مرین دی ہے ہائی طلق یوسف میری خواہش پوری کر یوسف کریم نے میری ٹھے تھے بی دی عمر 66 سال نبی سین دی عمر مبارک 51 سال 51 سال دی عمر دوجی شادی محبوب کیتی ہے بی بی سودا نال نبی سین دی عمر 51 سال بی بی سودا دی 52 سال دوجی شادی جو کیتی ہے نے یہی 1 سال وڈی ہے ول حکمت دا تقاضا ہا وقت دا تقاضا ہا نبی سین دیا جتنے گھر والے ہیں یا بیوہ ہیں یا متعلقہ ہیں بیوہ عورتاں عمر دیا وڈیاں متعلقہ عمر دیا وڈیاں دکھیاں ستایاں ہویاں محبوب شادیاں واسطے کتن بی بی ام حبیبہ کلمہ پڑھے حرب مکہ دا بہت بڑا نواب سردار حرب دی پوتری ہے جناب ابی سفیان دی بیٹی ہے کلمہ پڑھے حبشے دی طرف ہجرت کیتی ہے حبشے خامن مانتے مرتد تھی گئے والا مر گیا مرتد بھی تھی گیا خامن مر گیا محبوب کو اطلاع ملی حرب دی پوتری ہے مکہ دے وڈے سردار دی دھیے سنا توڑا کلمہ خاندان کو چھوڑتے پڑھے والا اتھا گئیے خامن مرتد تھی گئے مر گئے والا مہاجر خیمے چ رہندے او مہاجر خیمے چ رہندے ہیں سونا کونے بیٹھی ہوندی ہے تے ہنجو وہندی بیٹھی ہوندی ہے محبوب نے نجاشی کنے خط لکھیا کہ ام حبیبہ کو میرے نکاح دا پیغام دیو جے قبول کر گھنے تا نکاح کرتے میں کنے بھیج دیو محبوب نے نکاح کیتا جو دکھی ہے ام حبیبہ بڑے گھر دی ہے کلمہ پڑھے اور پھر لوگ اعتراض کریں دن محبوب دے شادے تے بہت بڑے فوائد نبی سے دے شادے دے بڑے حکمتیں سب تو بڑی حکمتیں ہے میرے محبوب جرے گھرانے شادی کیتی ہے ایمان دا در کھل گئے تو سا جڑے نبی دی سیرت سنن پڑھنا لے ہو تارے علم چے مکے دے اندر جڑے چند وڈے وڈے دین دے دشمن ہن انہیں چو جناب ابی سفیان ہن لیکن جیملے بی بی ام حبیبہ نبی سے دے نکاح چاہیے ابو سفیانی کلمہ پڑھی کھڑا ضرورت ہے نبی دے گھرانے اہل بیت ایک ایسا بندہ ہن شریک تھی وے جندی ذہانت فطانت عظیم ہوئے ذہن تازہ ہوئے نبی دے گھر دی زندگی امت تک پجاوے کیونکہ اساں گھر جائیں والے میں کو گل کراں تے کو کم کراں والا سب والے کو آدھوں اب باہر نہ دسا ہے ایمیں ہوندے کہنا میاں اب باہر نہ دسا ہے تے نبی سے فرمیندے جیڑی شاہ گھر دیکھو میری باہر دسا ہے ہن ضرورت ہے جو گھر دی شاہ امت تائیں کون پجاوے باقی گھر والیاں بھی رحمت والے ہیں عظیم ہیں
لیکن اکثر بڑھڑیاں بی بی ام سلمہ نال جب محبوب دا نکاح تھے وہ واقعی بڑا عجیب ہے. بی بی ام سلمہ آدھیے ایک دی میں تے ابو سلمہ کٹھے بیٹھوں تے ساری محبت زور دی ہے. اللہ کرے جو ہر گھر محبت نال آباد تھیا رہے. اساری محبت زور دی ہے. میں آکیا ابو سلمہ اج آ تو میں ایک بے نال معاہدہ کروں. تیری میری محبت مثالی ہے. جے تو مر گیوں میں تیری یاد اچ بیٹھی راساں شادی نہ کرے ساں. تے جے میں مر ونجاں تو وعدہ کر میری یاد اچ بیٹھا رہی بھی شادی نہ کر رہی. بی بی ام سلمہ آدھیے میں کو ابو سلمہ آکھیا ام سلمہ کے جہاں گالی بیٹھے کرنی ہیں. میں مر ونجاں تو وعدہ کر جو تو بھی شادی کرے سی. میری دعا آئی میں کنو اللہ تے کو چنگا شوہر لے سے. بی بی ام سلمہ آدھی ابو سلمہ فوت ہو گئے. محبوب ہے تعزیت کیتے. والا فرمائے نے ام سلمہ دعا پڑھ دی رہے اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرم منہو. بی بی آدھی میں دعا تو پڑھ دی رہی ہم لیکن سوچے نہیں ہم محبوب جو فرمایا پڑھ دی تا ہم لیکن سوچے نہیں ہم کیا ابو سلمہ کنو کوئی چنگا شوہر ہو سکتے. لیکن جے ملے میری عدت پوری ہوئی. عورت دا خاوند مر ونجے عدت کتنی ہے بولو کتنی؟ 4 مہینے تے کچھ دی نالی ہے. 4 مہینے ڈاہ نہیں. خاوند فوت تھی ونجے عورت دی عدت اگر حاملہ نہیں تھا یہ لفظ نہ لکھا ہے حاملہ نہیں تھا. حاملہ ہے تو والوضع حملے سے. اگر حاملہ نہیں تو 4 مہینے تھے. اچھا چلو ایک دسو خیر پروالو اگر بیوی مر ونجے جوان دی عدت کتنی ہے دسیں دے نہیں وے جی. وہ عورت خامن مر گئے 4 مہینے ڈاڑی بعد عورت دی شادی تھی نہیں پئی ہے جو عدت مک گئی ہے. اب میں کہ کوئی مشورہ کرو کوئی رل ملتے ہی جوان دی عدت بڑھو جا چلو ہی رن جتنی جا بڑھو. سال دے بعد جو غریب شادی دا پروگرام بڑھائے برادری گلے لگ گئی ہے وہ زال تیری دی قبر دی مٹی سنی کھڑی ہے تو وہ بھی شادی کرے نہیں. سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ حسنین کریمین دی اماں محبوب دی لخت جگر سیدت نساء اہل الجنہ محبوب دے اکھیں دا نور محبوب دے جگر دا ٹکڑا فاطمۃ الزہرا فوت تھن. سیدنا علی المرتضی نے بی بی فاطمہ دی وفات دے 3 دی بعد شادی کیتی ہے. کتنے دی بعد؟ بعض جہیں تے میں پڑھے بہت کم لیکن بعض نے لکھے 9ویں دی شادی کیتی ہے نے. چلو ہوں کوئی من گھنو اکثر سیرت نگاہ رہا دن 3 دی دے بعد 4تھے دی حضرت علی شادی کیتی ہے. بیوی فاطمہ تو زہرا جیسی ہے اور جیڑی اولاد بی بی فاطمہ دے بطن مبارک وچو ہوئیے سادات اوہا سڑی دیئے. اے عظمت حضرت علی دی ہوں اولاد کو ملیے جیڑی بی بی فاطمہ تو زہرا تو ہوئیے. باقی بیویاں کروں جڑی اولاد تھئیے وہ سادات نہیں وہ علوی سڑی دن. سید صرف وہ اولاد سڑی دیئے جڑی بی بی فاطمہ تو زہرا تو ہوئیے. اے جی شانے والی بیوی فوت تھئیے 3 دی دے بعد 4تھے دی حضرت علی شادی کیتی ہے. بی برادری اچ نہیں بے شہر اچ نہیں بی قوم اچ نہیں بی بی فاطمہ دی سکی بھنے جی بی بی امامہ نال شادی کیتی ہے. بی بی ام سلمہ آدھیے عدت ختم ہوئی محبوب نے نکاح دا پیغام بھیج دیتا. اچھی آکو سبحان اللہ. بی بی ام سلمہ آدھیے میں اخوا بھیجا سنا 2 چیزیں ایک تا اے جو میں بڑھڑی تھی گئی ہیں خدمت جوگی کہن میں بڑھڑی تھی گئی ہیں خدمت جوگی کہن میں تے دوجا محبوب میری تا اولادی ڈھیر ساری ہے. اے عمر اے سلمہ اے میرے دھیری بیٹھن. محبوب اخوا بھیجا ام سلمہ جے تو بڑھڑی تھی گئی تو ہن نینگا رسائیں گا انسری ہے حدیث دے اندر ہم دے. ام سلمہ جے تو بڑھڑی تھی گئی تو ہن نینگا رسائیں گا انسری ہے. رہا مسئلہ تیری اولاد دا تو میں تیرے نال شادی ہی واسطے پہ کرنا جو تیری اولاد دی تربیت میں محمد آپ کرے سا. نبی سے جڑا شادیاں کیتن دکھیں دے دل رہاون کیتے کیتن
آپ دی عمر وڈی ہے. حدیث صحیح اچ کھڑے محبوب فرمائے ام سلمہ جے تو بڑھڑی تھی گئی نیگر اسائیں کہن سے رہے. کوئی یہ شوقیہ شادیاں ہن. آپ فرمائیں دے بیٹھن عمر ام سلمہ دی شادی دی کوئی نہیں, عمر میری شادی دی کوئی نہیں. کریں دائے واسطے پیاں تیری اولاد دی تربیت میں محمد آپ کرے ساں. حدیث دے اندر ہم دے محبوب فرمائے اللہ یہ میرا علی اہل بیت ہے, میری فاطمہ اہل بیت, میرا حسن اہل بیت, میرا حسین اہل بیت. بی بی ام سلمہ عرض کی تھی محبوب میرے نال جو وعدہ کیتا ہوئے جو تیرے بالے کو آپ پلے ساں یہ تا اہل بیت ہیں تے میرے بال. محبوب فرمائے ام سلمہ تیرے بال ہی میرے اہل بیت ہیں. ہن ضرورت ہے ایک جی بیوی آوے جیڑی جیندہ حافظہ زور دا ہوئے, ذہانت فطانت بے مثال ہوئے. اللہ نے والوں دے کیتے انتخاب کیتا میری اماں عائشہ صدیقہ دا. بی بی عائشہ آئیے 2200 احادیث میری امی کنو روایت تھن. امت سب تو پہلے پورا قرآن میری امی یاد کیتے. صحابہ دن کہیں مسئلے چڑ باندے ہسے فیصلہ نہ تھی نہا اماں دے درتے ہوں ہا کنڈی کھڑکاؤں ہا اماں تیرے روحانی پتر مسئلے چڑے بیٹھوں حال نہیں نکل دا. صحابہ دن وجدنا عندہا علما جے ملے ہوں ہا اماں دے درتے علم دا دریا ٹھاٹھا مریندا کھڑا ہوں. والا نبی دے گھرانے جھک بی بی عجیب ہے آکو سبحان اللہ. خیبر علاقہ ہے یہودی لوگ رہندن. ایک نے خواب ڈیٹھے سویرے اپنے خاوند کو دسیں دی بیٹھی ہے رات میں خواب ڈیٹھے جو چوری دا چاندر میری جھولی ہے چھے. خاوند نے ماریا تھپڑ زور دا مسلمانے نے نبی نال شادی کران چاہنے. یہودی پڑھے لکھے دا ہن نا مراد تورات کو سمجھ دے ہن تعبیریں خواب کو سمجھ دے ہن. ماریا بی بی صفیہ کو تھپڑ. مسلمانے دے نبی نال شادی دا پروگرام بڑھائی بیٹھی. نہیں تھوڑے گزری خیبر دی جنگ ہو گئی مرد مارے گئے عورتاں پکڑیا گیا. تفصیل اچ نہیں ویندا. بی بی صفیہ دا محبوب نال نکاح ہو گیا. محبوب جو ہے بی بی صفیہ دے چہرے تے نشان کھڑے. محبوب فرمائے صفیہ یہ نشان کے ہیں نہیں. عرض کہتے ہیں محبوب میں رات دا ڈیٹھے خواب چوری دا چاندر میری جھولی اچے سویرے جو میں خاوند کو دسے او میں کو زور دا تھپڑ مارتے آکھے اچھا مسلمانے دے نبی نال شادی دا پروگرام بڑھائی بیٹھی. سوڑھا تھپڑ کھا بیٹھی ہیں چہرے تے نشانی لوا بیٹھی ہیں پر سوڑھا آج چوری دا چاندر تا جھولی اج پا بیٹھی ہیں. اہل البیت اہل البیت نبی دا گھرانا آکو سبحان اللہ. اچھی آکھ سبحان اللہ. تے گھر رچ کسے وزیر ہاں تے بادشاہ ہن تے مشیر ہن گھر رچ کسے نہ سنائے کرو. محبوب تے محبوب دے گھرانے دے کسے سنائے کرو. اور تریجی شے فرمایا تلاوت القرآن. اپنی اولاد کو گھٹی اچ قرآن پلا. او خیر پور دا محبوب دا امتی دنیا دے اندر غلط پروپگنڈا ہے جو علماء آدن ڈاکٹر نہ بڑھاؤ علماء آدن انجینئر نہ بڑھاؤ علماء آدن سائنسدان نہ بڑھاؤ. میں علماء دیوبند ایک ادنا جا نوکر تے خادمہ میں تجھا کو عرض کرے نا اپنی اولاد کو ڈاکٹر بڑھا انجینئر بڑھا سائنسدان بڑھا ریاضی دان بڑھا لیکن اللہ واسطے اولاد کو گھٹی اچ اے بی سی ڈی نہ گھٹی اچ قرآن پلا. ضرور بڑا ڈاکٹر کوئی پابندی نہیں ضرور بڑا انجینئر لیکن گھٹی اچ کیا پلاونا ہے کیا. اچھا چلو بزرگ بیٹھے رندے سامنے ایک شاید کو عرض کرا کہ تائیں جو بال کو بلائے سکول تے ایم پڑھے اے بی سی ڈی ہن جو تو مر ونجے یہ تیرا چھوٹا جا پترے بلہا تائیں اے بی سی ڈی ایچ یہ جو تیری قبر تے آتے اے بی سی ڈی پڑھے تے کو ثواب پوچھ سے بولو پوچھ سے تے جے ہی کو تو بلہائیں قرآن دے مدرسے ولا تو تھی ونجے فوت
تے چھوٹا جا بچہ جے نورانی قیدے دی پہلی تختی دئی منڈ بدھیس تے آدھا بیٹھے الف کیا کیس ایو بچہ جو تیری قبر تے آتے الف چاہ کے تے گڈاہ نے کیا مل سن. یہ علماء دی موجودگی ذمہ داری نہ لرز بیٹھا کرنا. نورانی قیدہ الف کیا کیس الف لام میم محبوب دی حدیث نہیں بل الف حرف لام حرف میم حرف الف ایک علیحدہ حرف ہے جے ویلے بندہ آدھے الف ڈہ نے کیا مل دیں کتنے مل دیں اچھی بولو کتنے تے ترائے چیزاں اے جھین وے دعا تو پہلے ہی کو سمجھو چاہ ترائے چیزاں اے جھین وے یہ سجے کھبے مونڈے تے بیٹھیں لکھ دے بیٹھیں وے لیکن جے ویلے اے لکھ دے اے فارغ اے لکھن شروع کرے اے فارغ یہ میں ہونا نا اے لکھ سے اے فارغ اے لکھ سے اے فارغ لیکن ترائے چیزاں ہو سکتے بیاوی ہوئن میں تو طالب علم چھوٹا جا میں کو ترائے چیزاں لدھیں ترائے چیزاں اے جھین جائیں ویلے ترائے کام تو کرنے اے بھی مصروف ہوں دے اے بھی مصروف ہوں دے. سب تو پہلے قرآن دی تلاوت جائیں ویلے تو قرآن دی تلاوت کرے سی اے نیکیاں لکھ دا بیٹھا ہو سے اے گناہ مٹے دا بیٹھا ہو سے. دوجے نمبر تے درود شریف جائیں ویلے تو درود پڑھ سی اے نیکیاں لکھیں دا بیٹھے اے گناہ مٹیں دا بیٹھے. تریجے نمبر تے توبہ جملے تو توبہ کریں دا بیٹھا ہونی اے نیکیاں لکھ دا بیٹھے تے اے یبدل اللہ سیئاتہم حسنات اے گناہیں تے پانی پھریں دا بیٹھے اے کلم چاہتے اتے لکھا ہی بیٹھا کریں دا. توبہ آج آپ ہی سارے توبہ کرتے اٹھوں وقت شام دا ہو گئے عصر دا ٹائم تھی گئے سج لہانا لائے ملک الموت آیا ہے کہ محبوب دی خدمت ہے. محبوب فرمائے ملک الموت عجیب آدمی تو ویندہ جو ہی نہ پہلے ڈسیں نہیں نہ پہلے سنیا کریں نہیں اچانک پجوے نہیں. ملک الموت آکیا سونا میں تو وڈے سنیے کریں نا. محبوب فرمائے ملک الموت کیرے سنیے کریں نہیں سونا ہے جو وال چٹے تھی دے پائے ہوں دن یہی تا میرا سنیہ ہے جو جائیں ویلے فصل پک دی پئی ہوں دی ڈاتریاں تکھیاں تھی نیا پیا ہوں دن. سونا جائیں ویلے دید گھٹ دی پئی ہے ڈم ترٹ دے پین گٹے گورے جواب دے دے پین یہی تا میرا پیغام ہوں دے تے سونا روز جو شام کو سج لہن دے یہ بھی میرا سنیہ ہوں دے جو آج ڈیہن دا سج لہن دا پہ وقت قریب ہے جرہ تیری زندگی دا سج لہن دا پہ ہو سی آج دی شام پی تھی دیئے ایک وقت ہم سے جرہ تیری زندگی دی شام پی تھی دی ہو سی تو آج دی سج لہن دا پہ اسائیں سچی نیت نال آج توبہ چا کرو آؤ سارے حضرات ملتے اللہ کنو پنوں تے توبہ کروں تے جیڑے ساتھی سر تے کپڑا نہیں کیتی بیٹھے کپڑا کر بہو کوئی ننگے سر نہ بیٹھا ہوئے کوئی ننگے سر نہ بیٹھا ہوئے. محبوب فرمائے ننگے سر روٹی نہ کھا دی کرو. محبوب فرمائے ننگے سر لیٹرین ہی نہ گئے کرو. تے اج قرآن دے مدرسے عظیم الشان ادارے دے عظیم الشان اجتماع چاہے بیٹھو یہ بھی توبہ کرتے ونجو جو آئندہ سا ننگے سر رہی رہنا ہمیشہ سر دے اتے کپڑا رکھنا ہے کوئی انشاءاللہ. ہون بھی جڑے ساتھی دا اپنا نہ ہوئے ہمسایہ نال شریک تھی ونجے ننگے سر بیٹھا کوئی نہ ہو. او اللہ کنو پنو الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. یا اللہ یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام یا الہنا و الہ کل شیء الہا واحدا لا الہ الا انت یا اللہ انت المیسر لکل عسیر وانت علی کل شیء قدیر. مٹھا اللہ سونا اللہ جند جان تو زیادہ پیارا اللہ الہی عبدک العاصی اتاک مقرم بالذنوب وقد دعاک ان تغفر فانت اہل لذاک ان تطرد فمن یرحم سواک.
الہی عبدک العاصی اتاک، اللہ سا تیرے بہنے تیرے در تے آئے بیٹھوں۔ اللہ سخی انسان دے در تو بندہ خالی نہیں ولدا، اسا تو تے سخی رحمان دے در تے جھولیاں اللہ ہویا۔ الہی عبدک العاصی اتاک مقرم بالذنوب وقد دعاک، اللہ اپنے گناہیں دا اقرار کرتے تے کو صد مرے دے بیٹھوں۔ اللہ گناہگار ہوں، اللہ خطا کار ہوں، اللہ سیاہ کار ہوں، اللہ زندگی ساری تیری بغاوت برباد کرتے آئے بیٹھوں۔ اللہ یقیناً نہ سارے گناہ ڈھیریں، پر میرے اللہ سارے گناہ جتنے ود ونجن تیری رحمت کنوں تا نہیں ود سکدے۔ اللہ سارے خطامہ جتنے ود ونجن کی تھائیں تا کنارہ ہو سے، اللہ تیری رحمت والے دریا دا تا کنارہ ہی کوئی نہیں۔ اللہ ایسا گناہ دے گندے چ لتڑے پتڑے پیوں میرا اللہ، اللہ تیرے بغاوتے دے گندے چ لتڑے پتڑے پیوں، پر اللہ تیرے محبوب فرمائے اماں کو جتنا اولاد نال پیار ہوں دے، اللہ کو اپنے بندے تے اپنی بندی نال ماں کنو 70 گنا زیادہ پیار ہوں دے۔ اللہ والا سا دنیا چ ڈٹھے بال جو گندے چ لتڑیا پتڑیا پہ ماں نفرت نہیں کیتی، دھواں پواں تے سینے نال چلاتے۔ اللہ اسا گناہ دے گندے چ لتڑے پتڑے پیو، پر تے کتا سارے نال اماں کنو 70 گنا زیادہ پیار ہے میرا اللہ سا توبہ کرن تیرے در تے ہے بیٹھوں۔ اللہ ساری توبہ قبول فرماتے، اسارے اعمال نامے کنو گناہیں دا گند دھوتے، اسارے دلے کنو گناہیں دی کالون لہاتے، اللہ سارے اعمال نامے وچوں گناہیں دی زنگ لہاتے، اسا کو پاک کرتے اپنے رحمت والے سینے نال لوچا۔ ان تغفر فانت اہل لذاک، میرے مالک بخش دیو، تجھا غفور الرحیم ہو، اللہ معاف کر دیو، تجھا عفو کریم ہو، میٹھا اللہ تو تا جان دی محبوب کو امت کتنی پیاری ہے۔ اللہ تو اسا کو معاف کر چھڑے سی نبی سے خوش تھی پوسے، اللہ سا کو معاف کرتے میرے محبوب کو خوش کر دیو۔ ان تغفر فانت اہل لذاک، میٹھا اسارے پاسے رواج ہے جو کوئی کہیں دا قتل کراوے تا دھیری بھینی میڑ کروے دن اگلے قتل معاف کر دن۔ اللہ آج دی ساری دعا ہے میرے میری دھیڑی بچے ہی ہاتھ چاہی بیٹھے، اللہ سا اپنے بھیڑی بچہ تیرے در تے میڑ کیتی بیٹھو۔ اللہ میڑ قبول فرماتے، اج معافی دے فیصلے فرما دیو، اللہ جہنم تو آزادی دے پروانے جاری فرما دیو۔ میٹھا اسا سارے دی زندگی اج برکت عطا فرماؤ، اللہ سارے گھرے برکت عطا فرماؤ، سارے اولادے برکت عطا فرماؤ، اللہ سارے رزق برکت عطا فرماؤ، اللہ ساری صحت برکت عطا فرماؤ، اللہ جتنے بال پڑھ دے پن انہاں دے طلب علم دے اندر برکت عطا فرماؤ، انہاں دے حافظہ ذہانت برکت عطا فرماؤ۔ میرے رحیم کریم اللہ، میرا میٹھا اللہ، سونا اللہ، اسا تیرے قرآن دے مدرسے محمدی باغ تیرے گھر جنتی باغ دے ملے جلے ماحول اج کٹھے تھے بیٹھو۔ اللہ ایک تا رحمت دی نظر پاؤچا، اللہ اس سارے مجمع تے جتنے مردن عورتیں امیرن غریبن جوانن بڑھڑن، اللہ سارے مجمع تے ایک تا پیار دی نظر پاؤچا۔ اللہ جی پیار دی نظر پاؤ جو سارے متھے تیرے سجدے تڑپن پائے ونجن، اللہ سا کو تئی سکون نہ آوے جے تئی متھا تیرے در تے جھکے نہ۔ اللہ جی پیار دی نظر پاؤ جو سارے دے اکھیں حیا نال بھریج پون، سارے دے دل ایمان تے تقوی دے نور نال روشن تھی پون۔ رحیم کریم اللہ، میٹھا اللہ، یہ مدرسہ خیر العلوم حضرت مفتی صاحب رحمت اللہ علیہ سارے اکابرین دی یاد ہے۔ اللہ یہ عظیم مرکز کو دن دگنی رات چگنی ترقی نصیب فرماؤ۔ اے اللہ یہ عظیم علمی مرکز کو تمام مدارس مساجد کو ترقیات نصیب فرماؤ، ہر قسم دے فتنے فساد کنو محفوظ فرماؤ۔ اے اللہ برکات ترقیات نصیب فرماؤ۔ اے رحیم کریم اللہ، حضرت محتمم صاحب، حضرت جامی صاحب، حضرت شیخ صاحب، سارے حضرات اے اللہ علاقے دے اندر تیرے دین دا پرچم بلند کیتا ہویا ہے۔ اللہ جتنے انہیں دے آمان و انصار سارے دی خصوصی حفاظت فرماؤ۔ اللہ سارے دے علم عمل عمر صحت فیض برکت رحمت عطا فرماؤ۔ اللہ ساری زندگی برکت عطا فرماؤ۔ اللہ موت برکت والی عطا فرمائے۔ اللہ موت دے بعد علی زندگی برکتیں والی نصیب فرمائے۔
اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ جے ویلے موت دی گھڑی قریب ہوئے روح پرواز بھی کریں دی ہوئے اسارے گنہگار اکھی ہوئیں سامنے تیرے محبوب دا ساوا روزہ ہوئے مردے ملے اساری زبان تے جاری ہوئے کلمہ طیبہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ درود شریف پڑھو دعا کو پر لگ پسند اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ساتھی فوراً صفاں درست کر گنو وقت بہت قلیل ہے